ویکھیا جے کوئی بندہ ہو جانا بیٹھا ہوئے ایڈا مجمع ہے تے گج پہ جا پچھلے بیلی تک آواز آنی چاہیے جڑا 2 نمبر پیراں دا مخالف ہے تے 1 نمبر پیراں دا سجن ہے اللہ دے سچے فقیراں درویشاں دے بوئے دا گلا ہے تے 2 نمبر پیراں تو دور رہندا ہے نہ رل کے پڑھیا جو اونچی آواز نال تر دیوی بیڑے ڈوبئی جاندا ساڈا حجرے دا بابا تر دیوی بیڑے ڈنڈی نہ مارو میرے کو ڈنڈا آوے کھلو گاج واج کیا کیا جے جٹ لوگ بیٹھے جے آپاں کڑے بلیلر کھان والے آپاں کڑے جناب پاپڑ تے نمکو تے پلیاں جڑے زمیندار پنڈ تھاں تے رہن والے ہوندے نے انہاں نوں پھر بھی لسی دا گلاس تے دودھ دا پھکا لب جاندا ہے ٹل لا کے سینے دا دور لا کے پڑھو پوری دنیا سنے گی تے آکھن گے واقعی 2 نمبر پیراں دے دشمن تے 1 نمبر پیراں دے منن والے اجے بھی زمانے تے لوگ وسدے نے آکھیا جے تر دیوی بیڑے ڈوبئی جاندا ساڈا تر دیوی بیڑے شیعہ تو موراں لوائی جاندا ساڈا تر دیوی بیڑے ڈوبئی جاندا ساڈا حجرے دا بابا رافضیت دیاں موراں لوائی جاندا ساڈا بابے نوں جو پئی خرابی جلدی جلدی شاید جڑی مرضی خراب ہو جائے باہمیں سکوٹر ہو جائے باہمیں گڈی ہو جائے باہمیں بائی ویلر کنٹینر ہو جائے اچھی بولو بابے نوں جو پئی خرابی بھونکے نصیری نویدی حرامی وحیدی دی امی پنائی جاندا ساڈا پڑھو کدے کراریاں چیزاں بھی سن لیاں کرو ہر ویلے میٹھا چنگا نہیں ہوندا اونچی بولو سارے جنے سبحان اللہ وحیدی دی امی پنائی جاندا ساڈا حجرے دا بابا تر دیوی بیڑے ڈوبئی جاندا بابے دے بوئے اے موڑ وہاں جانی بھٹیاں دے کھوتے پھیرا نہ پانی بابے دے بوئے موڑ نہ جانی بھٹیاں دے کھوتے نمک حرامی سکھائی جاندا نمک حرامی سکھائی جاندا ساڈا حجرے دا بابا تر دیوی بیڑے ڈوبئی جاندا ساڈا شیعہ تو موراں لوائی جاندا ساڈا حسینی لبادہ اوڑ کے لٹ دے آندے نہ کہ یزیدی ہو گیا یزیدی ہو گیا لکھ دی لعنت ہے کام یزیدی والے سارے تواڈے تے یزیدی اسی ہو گئے حسین دا نعرہ مار کے
دشمنی حضرت سیدنا امیر معاویہ دی لوکاں دے دلاں چ بھرنی تے گالاں کڑھانیاں دور دے یاراں نوں تے آکھنا اسی حسینی ہاں جے تواڈے رنگے حسینی نے آ جڑے بارڈر تے بیٹھے نے انہاں نوں سپرے کریا اچھی بولو اچھی بولو جے تسی حسینی جے تے انہاں نوں سپرے کرو بج کے بولو سبحان اللہ میں نو آندے لے کہ پڑھیا کچھ نہیں کوئی شیئی پڑھیا میں کہ بالکل اللہ دا فضل میں رسول دے ممبر تے جمعہ دا دن نے رب دا قرآن ساوا پیا ہے میں اللہ کو دعا مانگنا یا اللہ تھوڑیا جیڑا اے خندیر پڑھے نے میں نو نہ پڑھا میں نو آنے پڑھ رہن دے بھی میں نو نام ہی آدھا لکھنا نہ آوے لیکن آدھے فقیران دا دشمن میں نو نہ بدل دے بھی لیکن پڑھے لکھے ہوئے انج دے کرتے نہیں ہونے چاہیے جیڑی تھالی کھاون اون دے چ موترن لگ پے بولو تو صحیح بالکل تسی پڑھے لکھے رب تعالیٰ تواڈی پڑھائی تو سنو بچا لوے آکھو آمین حسینی لبادا اوہڑ کے لٹ دے رافضیت دے گٹرچ سٹ دے حسینی لبادا اوہڑ کے لٹ دے رافضیت دے گٹرچ سٹ دے اماماں دا دشمن بنائی جاندا ساڈا اماماں دا دشمن بنائی سنیاں دے راتوں ہٹائی جاندا یارو حجرے دا بابا فقیراں دے راتوں ہٹائی جاندا ساڈا تر دے وی بیڑے ڈوبائی جاندا ساڈا رافضیت دی مہراں نے لائی جاندا یارو حجرے دا بابا انشاءاللہ میں پڑھاں گا انشاءاللہ پورے میں پہلو دس دینا چاہنا اس حرامی نو جدے ماں دے شیر بنے پھر دینے آپ نات خواہ پڑھ دے پھر دینے شیرہ میں منچنا آبادی عبدالوحید نو کہ زبان نو ڈکا مار اساں کسے وجہ نال زبان بند کیتی ہوئی سی اساں کسے وجہ نال زبان بند کیتی ہوئی سی ساڑھے کل سارے خلاصے نہ کھلاؤ کہ اساں اجرے دا بابا اونج پاڑھ سکنے ہیں تے انج بھی پاڑھ سکنے ہیں نہ ساڑھے کل کھلاؤ سارے کھلاتے اساں کھول دیتے تے پھکا نیجے رہ جانا کیونکہ اتیاں پاڑھا آسان پڑھ جلے بولے پڑھیا لکھیا دے پلے پھکا نہیں رہ جانا ہاں جی اللہ دے فضل نال انشاءاللہ الرحمن وہ بھی تو اڈے مرید اجے بھی نے نا جنہاں دے کیسٹاں دے وچ پہلے کارڈاں دے وچ پہلوں استاداں دے بیان تے ناچیز دیاں نعتاں تے تقریراں سندے ساں دکاناں دے تے کنیاں بیلیاں مینوں آ کے دسیا تو انہاں دیاں دکاناں دے اوتے جناب کنجر خانے تے سارے چلدے پنے مرید تے اجے بھی تواڈے ہیں پتہ لگدا ہے فقیران دا تعلق ایس دل نال ہوندا ہے یا اللہ دے فقیر رب بد آ جاوے تے بندے تے لعنت انج پھر دیے منہ وی اوویں رہندا تے اندروں پھٹ وی جاندا ہے منہ اوویں رہندا لیکن اندروں پھٹ پے جاندی ہے رب وعدہ لا شریک اپنے دشمناں نو رب معاف کر دے تے او بڑا رحیم کریم مہربان ہے لیکن آدے فقیراں دے دشمناں نو معاف نہیں کردا آندا ظالموں یہ ساری کائنات میں صرف انہاں واسطے بنائی ہے اپنے فقیراں درویشاں واسطے بنائی ہے ساڈا دشمن اساں چھڑ دئیے دنیا تے ہدایت دی دولت عطا کر دئیے لیکن جیڑا رب دے ولیاں فقیراں درویشاں نال متھا لا لیندا ہے نا قسم رب انج تے دل دے کالک پھیردا ہے تے ساری زندگی انا ہو کے مر جاندا ہے ہدایت دا راہ اونوں نہیں ملدا اللہ تعالی جل مجدہ الکریم سانو منافقاں تو دور رکھے تے سچے فقیراں دے نال رکھے وا آخر دعوانا الحمدللہ